تو بڑے سچی جماعت بیٹھے الصلاۃ والسلام علیک یا مرب پہ صرف حضور دے غلاماں دی چل رہی الصلاۃ والسلام علیک یا سے پتہ لگے حضور دے غلام تشریف رکھ دینا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلہ وصحبہ یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محترم مار محمد حیات صاحب دے دادا جی قبلہ بابا خدا میں فرید صاحب دنیا فانی ترک ستوئے کریم اللہ مرحوم دی بخشش فرماوے اللہ جنت وچ اعلی مقام عطا فرماوے آمین۔ ویسے سوکھی یہ لفظ بولے چکر اللہ تعالی پاک حسن حسین دیاں کچہریاں نصیب فرماوے۔ میرے تو قبل قبلہ حضرت صاحب نے خوبصورت واز فرمایا 11 بجے ختم ہے غالباً 20 منٹ باقی ہیں تے آپ ذکر مصطفیٰ بھی کرنا تے ذکر علی المرتضیٰ بھی کرنا۔ سبحان اللہ جڑا جڑا نبی دا بھی نوکر تے علی دا بھی نوکر مسکرا کے سبحان اللہ کیونکہ علی دا نام لون نال بندیاں دا پتہ لگ ویندا با کیڑے علاقے چ آ بیٹھنا سا علی دا ذکر بھی کرنا تے نبی سونے دے ذکر کرنا۔ میں ہن آیات نہیں پڑھتا کیونکہ ٹائم تھوڑا ایک شعر تو چیک کر لینا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا جو اچھا دیں دیاں دو انگلیاں ہاتھے تھا رکھے جہیں دیاں ترائے نو بھی ہیٹھا رکھے جڑا جمدہ مدور ہے وہ بھی ہیٹھا رکھے جہیں دیاں پانچ انگلیاں پنجا نال کمدہ پنجا دا صدقہ کمدہ پانچ کٹھے پنجا دے ناتے سبحان اللہ نام چیک کریا نام شاہ
روشن تشریف فرمائے جناب سیدہ طیبہ طاہرہ دے روزے دا دیدار کر کے میں نے 15 دے ہڑ نہیں ہوئے او دا دیدار کر کے آیا اور روزہ آباد کائنات اس بندے دی گل ہوے گی جڑا میرے محمد دی گل کرے گا میرے محمد دی آل دی گل نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں توجہ حشر تک نہ شان پنج تنا اللہ اکبر چا کے ذرا یا رسول اللہ یا علی مشکل کشا سبحان اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم توجہ دا طالبہ اساں گل اسے کرنی ہے جڑا ساڈے نبی دی گل کرے گا تذکرے اس دے ہونے جڑا ساڈے نبی دے تذکرے کرے گا بڑے بڑے آئے بڑے بڑے شاہ سوار بڑے بڑے بادشاہ بڑے بڑے زمیناں تے جائیداداں دے مالک جنہاں دی قبراں تے کوئی پھول سٹن والا ہی کوئی نہیں لوگ آکھدے اولاد نہ ہوے تے قبراں تے کوئی پھول پاندا کوئی نہیں اگر حضرت صاحب بڑا گل اٹھے چھوڑیے تے میرا دل کردا گل اٹھاؤں شروع کرو اوے غازی المدین دی قبر تے پھول کون پا جاندا ہے جنہاں دی کوئی شادی بھی نہیں جنہاں دے کوئی بچے بھی نہیں تے پھلاں گل پچھو کون پا جاندا ہے پھلاں دے وچ آواز آوے گی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم جنازے دسن گے ایک کس دا جنازہ جا رہا ہے حضور دے علماء دے جنازیاں تو پہچان ہو جاوے گی او قبلہ اج تیرے کول بولیا نہیں جاندا اج تا پی ڈی ایم بھی روڈاں تے نکلی ہوئی ہے اج بھی او لوگ بھی روڈاں تے جڑے کل تک وزیر تے مشیر لائے اج کوئی انہاں دی گل سنن والا کوئی نہیں کہنوں مدینہ دے وچ چور چور دے الفاظ بولے جا رہے ہیں او میرے نبی دے علماء اج بھی کوئی کلندر بادشاہ دے دروازے تے جاوے چوکھٹ چومن والا ہوندا ہے فرید دے دروازے تے جاوے تے چوٹ چومن والا ہوندا ہے ڈاکٹری حجویری دے دروازے تے جاوے چوکھٹ چومن والا ہوندا ہے پوچھا جاوے میرے بھراو اے تا مزار دے وچ پیر تساں چوکھٹ کیوں چومدے ہو آواز ہی ہو آندی ہے انہاں زندگی کوئی چٹاچا دی خاطر نہیں گزاری انہاں زندگی اپنے محمد دے نام گزاری اسا تے او دی گل کران گے جڑا میرے نبی سونے دی گل کرے گا فرید ختم دے اتے آن والے ہو مر او بھی گیا ہے مر اسا بھی جانا ہے اور بیت زمینہ دا وارث ہو بھی سی تے اسا بھی مر اسا بھی جانا ہے کوئی قبراں دے اتے جان والا بھی نہیں ہونا میرے نبی دے غلاماں اج وقت علماء تشریف رکھ دینا جدوں قبر دے اندر بندے نوں لٹایا جانا ہے رشتہ دار عزیز و قریب جدوں مرن دا ویلا آندا ہے اپنا بابا بزرگ دادا جو کچھ بھی دنیا فانی تو جان لگے او تیرا اکھی دے نال پورے بھراواں تے پتراں دے بلے ویکھ رہا ہوندا ہے آواز دیندا میرے پتراں نوں بلا لو میرے بھراواں نوں بلا لو اج میں ٹریا اس دنیا تو میں آنا کوئی نہیں اس دنیا تے ہن چلیا وا اگر ماں ہوے تے اولاد بلاندی ہے اگر اولاد نوں تکلیف ہوے تے آندا میری اما نوں بلا لو جدوں سارے رشتہ دار عزیز و قریب آ جاندے نے او ہر دن اپنی اپنی نظر دے نال دکھی نظر دے نال نگاہاں اٹھا کے ویندا میرا پتر بھی آیا میرا بھرا بھی آیا لیکن مینوں موت دے وچ کوئی رہا نہیں کر سکدا مینوں موت دی سختی تو کوئی ہٹا نہیں سکدا ہر بندہ اپنی جگہ تے بیٹھا ہویا روح قبض کروا کے جب دنیا فانی تو رخصت ہوتا ہے ہر بندہ اپنے رشتہ دار عزیز و قریب اپنے ہاتھوں دے نال مٹی پا کے واپس آ جاتا ہے علماء تشریف رکھتے ہیں سکا گیا تو قبر تک پتر گیا تو قبر تک کوئی قبر دے اندر نہیں گیا یاد رکھنا محمد دی غلامی دا پٹا گل دے اندر تو پالا جدوں قبر دے وچ تو جاویں گا قبر دے اندر میرے مصطفیٰ تشریف لایا ہوں گے آ کے فرمان گے فرشتے ہو اے تے استقبال کرو اے ہاں نہیں آیا اے تو میں محمد دا غلام آیا
میں صدقے جاواں تواڈی سبحان اللہ تو ہن تک کراون والے ٹیک کئی مک گئے یا ماں کنت تقول اگر تسا خاموش ہو تو مینوں نبی سونے دی حدیث یاد پئی آندی ہے تسا خاموش ہو تو مینوں نبی سونا یاد پئی آندا ہے حضور فرماندے تھے جدا منافق تے مومن دی پہچان کرنی ہوے اونوں پگڑیاں تو نہیں ویکھنا اودیاں شلواراں نہیں ویکھنیاں اودے جسم موٹاپے نہیں ویکھنے بلکہ انہاں دے سامنے میرے علی دا نام لے لینا جے تسا خاموش ہو تو مینوں شہادت بھی آمدی ہے ولادت بھی آمدی ہے اج بابا جو ٹر گیا ہے بھی کسے دا پیو وے 21 رمضان میں میرے حسین بادشاہ دا بابا بھی ٹر گیا چلو ایک شیر دے نال میں چک کر لینا نام مٹھا علی دا اچھا ہینے مٹھا جے مٹھا تو مٹھا سبحان اللہ جے تواڈی چوپ رہی تو ملک ختم ہوگا ویسنے چنگی گل نہ سبحان اللہ نام مٹھا علی دا اچھا شاعر کی دائیں غلط گل تو نہ لکھی نہ ہینے مٹھا آپا سے چاہاں ماروں بولو چپن جاتے تو بڑا بولیں دے ہو نا مٹھا علی دا چامنا یسا منکر علی دا بجامنا کس درو کیا رکنا کوئی نہیں مما ڈالا حب آل محمد المات شہیدہ جڑا آل محمد نال پیار کرتے ہویا دنیا تو ٹر گیا وہ مریا نہیں وہ شہید مردہ نہیں زندہ گئے جڑا انہاں دی یاد چ مرے او تا زندہ ہے مڑ کربلا والا تا زندہ در زندہ ہے نا سبحان اللہ نام مٹھا چامنا ہے نام سبحان اللہ مٹھا علی دا کسے درو کیا رکنا کوئی نہیں لنگر سخیدہ یہ جلے چوپو تو اٹھنا لے گل کر ادھنا لنگوری نے اتنا لی ہے خوش نصیب ہو تو ادھر علی بھی ہے یار بھی ہے سبحان اللہ کی بات ہونا چاہیے لنگر سخیدہ مکنا کوئی نہیں کوئی مولا بندتا ہے ایسا بس کھاوڑا مٹھا علی دا چلو ایک اور شیر پڑھ لینا لوترا صاحب ہون در آئی جاتے بھی کیا ہے تے کبڑی بھی آئی نہ پڑھ جو راہ آئیو جی ہمیں پیچھے ہی میں سبحان اللہ شیرہ کرو خزر چلو جب تو سا چوپ ہو تو میں حدیث پڑھا سبحان اللہ ایسی علاقہ علیہ سبحان اللہ ماشاءاللہ حشم بھائی تشریح رکھتا حضور نے ارشاد فرمایا من حبنی وحب هذین آباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ میرے نبی نے فرمایا جڑا میں مصطفیٰ دنال پیار کردہ ہے میرے حسن تے حسین دنال پیار کردہ ہے جناب علی المرتضی دنال پیار کردہ ہے سیدہ تجبات احترام کردہ ہے کان معی فی درجتی یوم القیامہ کوئی کس نال جنت جاوے گا کوئی کس نال جنت جاوے گا جڑا علی دی اولاد نال پیار کرے گا او میں محمد نال جنت چلو چیک کرنا کردہ پیاں بڑا شعر وانڈ تمامی کون حلالی گوڑ چھوڑے آتے تو سبحان اللہ تھا تیرا بندہ ہے سبحان کردہ پیاں مسکرا کے سبحان اللہ کیونکہ منہ تو پتہ لگنا کردہ پیاں وانڈ تمامی کون حلالی کون حرامی اساں نعرہ حیدر نعرہ حیدری اساں نعرہ حیدر ویسے سور دا ہوا چاہتے علی دی کلام آئے اساں نعرہ آج بھی کچھ لوگ ہیں مننے آدھے پچھو ساک بوائی ودن آندن ساڑھا قید اچھا ہے ساڑھا قید چور نہیں ہے ساڑھا قید تو مکے میں یوں کرتا ہے یا کرتا ہے میں کہا چلا ہوں میں تیرے قید نو سڑی جانی ہے ساڑھا قید ہوئے جڑا انجل چاہوے تو چاندے ٹکڑے فرما دے اسا کسے عام قید نو کی منی ہے اسا اس قید نو منے آئے جیندے چلن تے بھی خود
خدا قرآن بناتا ہے جنہاں دے بولن تے بھی رب قرآن بناتا ہے جنہاں دے بغن تے بھی رب قرآن بناتا ہے توجہ جنہاں دے چلن تے بھی تیرے قید تیرے جنازے تے کوئی نہیں آنے تیرے قیداں نو کی پتہ کہ جنازیاں تے کی پڑھیا جاندا ہے ساڈا قید تا اوے جنہاں قبر دے وچ بھی آنا ہے حشر دے کردہ پیا اچھا پسارے دا قید مصطفیٰ ہے کہ نہیں آج نہیں تا کل نہیں تا پرسوں تیرے پیوں نو بھی مننا پڑے گا چنگی گل آئی دنیا تے یار نال بنا لوں گا جنت وچ اوے پہ جاندے جنہاں دی حضور دے نال وابستگی رہی او بابا جی توجہ میرا قید شکلا نہیں ویندا جدادا نہیں ویندا لگتا نہیں ویندا اگر لاہور دی دھرتی تے بیٹھ کے کوئی لگتا جو مزور بابا خاتم حسین لبیک دا نعرہ مارے او دے جنازے تے 1 کروڑ 70 لاکھ بندہ گل کے ساڈا قید دسدا ہے جڑا ساڈے نال لاوے گا نہ دنیا تے رسوا ہونا دیاں گے نہ اونوں حشر ہوندی پئی ونڈ تمامی گوڈے جڑے پھدی بیٹھے ہو ہن مینوں ہتھاں دی زیارت کرا ہوندی پئی کوئی بیمار تے علی دے نام تے ہاتھ چاوے حضور فرمایا دار الحکمت والی جنبابھا جس حکمت میں شہراں دا دروازہ میرا علی ہے جس علم دا شہراں دا دروازہ میرا علی ہے اوے دوے تو تینوں شفا نہیں لبڑی جدا بھی لگنی ہے تینوں زہرا دے بچیاں دے دروازے تے کردا پیا ونڈ تمامی کون حلالی تیرا رجب دا وقت عروج تہار آیا ولیاں دا سلطان کعبہ رب دا افضل گھر بنیا ودی اور مزید شان سرکار گود لٹا کے آکھاں اوے اکھاں کھول میری تو جان اوے اساں توجہ اساں عابد علی دے نوکر ہاں یو بس ساڈی پہچان ہوندی پئی ونڈ او فرنٹ والےوں کی دا میں تانوں پیچھے نہ گل نہ پاؤ تسے سبحان اللہ فرنٹ والے کرنٹ پیدا کرو تے سبحان اللہ اونچے رکھو ہوندی پئی ونڈ تمامی کون جب تسی خاموش ہو مینوں فرمان مصطفی یاد آ رہا ہے ترمذی شریف دی حدیث ہے میرے نبی نے فرمایا جڑا علی نال سڑے او دا شناختی کارڈ چیک کرنا اتلا نہ تے اس دا ہوے گا پھلڑا نہ کسے ہوندی پئی بیٹھے تو تسا کاوڑے ہو تما تانوں کاوڑا ہو جی علی دے نام تے کملی والے نے تے انشاءاللہ ساری زندگی کملی دے بعد نہیں تے ٹھار کے سبحان اللہ سبحان ہوندی پئی ونڈ تمامی سبحان اللہ دوپہر کو سورج تکتا لگتا ہے شام کو یوں رکھتا لگتا ہے کون حلالی کون حرامی نعرہ لایا پتہ لگتا نعرہ حیداری ہوندی پئی ونڈ تمام پن کے کھادیاں رج نہیں ہوندا ننگا پنڈا کج نہیں ہوندا منکر علی دا پد کر ونے پد پوندا ہے حاج نہیں ہوتا ہوندی پئی نبی دے غلاموں قید بناونے یا نبی سونے نو بنا انہاں دے پچھو کھڑا ہو جا جنہاں دیاں لتاں بھی کوئی نہ لیکن لاہور دی دھرتی تے اگر لبیک دا نعرہ مارے آ تے ٹرمپ دیاں وی لتاں کمبن لگ ویندیاں مودی دیاں وی لتاں کمبن لگ ویندیاں اوے میرے بھراوا او خادم حسین دی طاقت نہیں مینوں انج لگدا اے بولدا او آئی گڑا کو نو مصطفی عطا فرما او زندگی انہاں دے نال آج لوگاں دے جنازے دے وچ جانا ہے تینوں جنازہ بھی کوئی نہیں آوندا جنہاں دے پیچھے جس اولاد دے پیچھے تو لڑدا تے مردا ودا ہے اس اولاد تیری قبر تک بھی کوئی نہیں ہو جاونا انہاں چنگیاں دے نام لا شہر رکھدا ہے ٹھنڈا ٹھنڈا پانی ہے جدلا آقا دے نامے او میں مک بھی تے
اگر نہیں تا ہاتھ مصطفیٰ دے ہاتھ دے اندر دے جڑا جناب حبشی بلال نو کعبے دی چھت تے چڑھاون والا ہے صدیق نو ابو بکر بناون والا ہے فاروق نو فاروق اعظم بناون والا ہے عثمان نو ذوالنورہ والا بناون والا ہے حیدر نو شجاعت دا پیکر بناون والا ہے اور جڑے آندے گئے کول باندے گئے سینے لا کے محمد رنگے دا گیا قریب پہنچا مصطفیٰ دے 1600 یا 1400 سال گزر گئے آج بھی ممتاز حسین قادری تے خادم حسین رضوی دی قبران لوگ چمدے نے پائے پتہ چلے کوئی جدہ در سلام تھوڑی کر دائے اس قرآن تے کرون بدل چکے آئے اسا تو اسنو غلام اسنو سلام کرنے جڑا میرے نبی دا بھی غلام ہے میرے نبی دے غلام کوئی گل باقی رہے گا نا نام و نشان مٹ گئے لکھیا جاندہ ہے گورنر فلاں مرحوم یاد رکھنا انہاں دی قبر تے تا اپنے پتر بھی نہیں جاندے میں جبل قبلہ بابا جی خادم حسین رضوی دی مرکز اقدس دی مبارک زیارت کرن واسطے جدو گیا میں دیکھیا مولوی بھی مزار ودے چمدے کوئی بندہ بوا ودے چمدائی کوئی مسجد ودے چمدائی علامہ صاحب تو پوچھیا میں کہ علامہ صاحب عام بندے تا پیراں فقیراں دیاں گڈیاں وچ چمدے تے مولوی صاحب تساں آئیتے کی میں انہاں کیا حضرت تنو کے پتا اے او بابا ہے جنہ مصطفیٰ دی ختم نبوت ڈاکا نہیں بلکہ پیرا دیتا ہے آج وقت ہی حضور دے نام زندگی لا چھوڑ میرا نبی دے غلاموں ماں باپ دا احترام بھی ضروری ہے بلکہ آؤ میں ایک حدیث جناب دے سامنے پیش کراں پھر اس تو بعد اجازت چاہاں لیکن اس تو بھی پہلے ہے گل کرتا جاواں کوئی بندہ علی جن مرتضی شیر خدا دے ذکر اگر ناراض ہویا ہے تو دی مرضی ہے وہ بندہ اپنے آپ نو چیک ضرور کرے آؤ لیکن حضور دی حدیث مبارک ہے ساڈے پاسے ایک ریت ہے جدو بال جمے ماں پیو گھٹی دیندا ہے پیرا گھٹی دیندا ہے رشتہ دار گھٹی دیندا ہے کوئی شریف بندہ ہوے تو پیر صاحب علامہ صاحب مفتی صاحب او دی گھٹی عطا ہوندی ہے ملک کو توجہ جدو میرے علی چلو مرتضی شیر خدا پاک دی ولادت چلو ایک نوی کر کے گل سناونا چاہنا جدو گھٹی دتی جاندی ہے اس بچے دی عادتاں اسے ورگیاں ہوندیاں اندر گھٹی والے دا اثر ہو گیا اے بابے دی گھٹی جو آئی مڑ بابے تے گیا دادے دی گھٹی جو آئی مڑ دادے تے گیا میں آکھنا اے چاہنا جے گھٹی تیریاں بچیاں تے اثر کر دیئے مڑ علی نو تا گھٹی نبی دتے آئے ہائے ہائے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم مڑ گھٹی دے من والا نبیاں دا سردار جن دے منہ دے اندر گھٹی آئیے او ولیاں دا سردار قبلہ توجہ کریم مقد نال ایویں دی بنا کے جا تیری شکل ویکھ کے پوچھنا نہ پوے او مسلمان ہے نا بلکہ تیری شکل دسے اے مسلمان بھی ہے میرے محمد سبحان اللہ چوکی میں پتہ لگ اساں جس بچیاں نو انگلش میڈیم پڑھاونا شروع کر دیتا ہے میرے میسج کوئی کبڑی بیتا ہو دی مرضی دانے لمنا میں کوئی نہیں آونا پر میرا سید اسحاق شاہ بغدادی دے نال تعلق ضرور ہاں جی میں بزرگاں دی لنگر بدا بڑے نا پر اکھڑا چانا دانے نہیں لمنا ہونا اج میرا ایک میسج ہے چنگی گل نہیں وقت نہیں ہو سکتا ہے کل تیرے واسطے آوے یا نہ آوے قبرستان ایسے لوگاں نال بھرے پین جڑے آندے ہاں دمی نماز پڑھ انہاں دی دمی کوئی نہیں ہوئی کل ہو سکتا ہے آوے نہ آوے آج وقت ہی مصطفیٰ دی غلامی دا پٹا پا آج حضور دی غلامی دا بلکہ آؤ میرے نبی کریم دے غلاموں مدینے دے اندر ایک احد پہاڑ ہے پتھر اس پہاڑ نو حضور ارشاد فرما دے ایک پہاڑ میرے نال پیار کرتا میں محمد دے نال پیار کرنا میں دے نال پیار کرنا اے میرے نال پیار کرتا تواڈے کولوں پوچھنا چاہنا کریم آقا پتھر دی تے زبان بھی کوئی نہیں او دا دماغ بھی کوئی نہیں تواڈے نال کس طریقے دے نال پیار کردا ہے میرا نبی ہر چیز دی زبان سماعت فرماندا ہے کریم آقا دی نگاہ دے وچ ہر شے نظر آندی ہے جسٹ ایک سمجھاونا چاہنا جڑا نبی آقا کو فرماندے نے میرے نال پیار کردا ہے سارے زیارت کر لو اے جنتی پہاڑ ہے آکھنا اے چاہنا اگر پہاڑوں کے میرے مصطفیٰ دے نال پیار کرے تے محمد جنت عطا کر دینا جے محمد غلام پیار کردا
جنت بنی مصطفیٰ تے غلامہ واسطے جنت بنی حضور دے نوکراں واسطے حضور دے غلامی دا پٹا توپا جنت مصطفیٰ عطا فرما دیں گے اور میرے نبی دے غلاموں عرض اے کرنا چاہنا اما باپے دا بھی احترام ضروری ہے اور ہے حدیث اما باپے دے حوالے دے نال لیکن سبحان اللہ او سناوے جیندی اما نال بھی بن دی ہے تے باپے نال انہیں تنے چاہی بے جیندی بن دی سبحان اللہ چل آکھو سبحان اللہ آج بھی بزرگوں کے 80 سال عمر ہے نا تکلیف ہوئے تو کہیں دا نام ہوتے ہم بہتر مہین لگنا مجھے کوئی اما دا ہم دا 70 سال بعد ہی تکلیف ہوئے تو ماں یا خدا یاد آ اور آج بھی عید ہے نا جی عید گزر گئی ہے جنہاں دی ماما کوئی نہ عید چنگی نہیں لگ رہی کچھ لوگ تو ہیں نا پر کیا اقتصادی اسلام گل کرتا تھا اور واللہ عبادتاں اسے ٹائم قبول و سنجدہ ساڑی اپنے ماں باپ نال بھی بنتی ہے علماء تشریف رکھتے ہیں میں ایک حدیث پڑھنا حضور نے ارشاد فرمایا لو ادرکت والدی احدہما وانا فی صلاۃ العشاء فقد قرأت فاتحۃ الکتاب تنادی امی یا محمد فقلت لبیک یا امی کریم آقا فرماندے ہیں اگر میرا ماں پیو جیوندا ہوندا میرا عیسیٰ پاک جڑی پاور آئی جو مردے زندہ کر سکتا ہے میرے نبی دے صدقے جڑے کائنات تے ہیں او کر سکتے ہیں تو مصطفیٰ نہ کر سکتا جہاں دے نوکراں دی شان ہے جی مہر علی سونا مرزائی نال مناظرہ ہویا آپ نے فرمایا اتراک چپن سر جن دی خود لکھ سی سبحان اللہ ویسے جڑا سبحان اللہ سبحان اللہ اساں بھی سچے تے ساڈا رسول بھی سچا ہاں جی ساڈا مسئلہ کے حق ہے سنت بھی تو سچو پوندے اللہ ہی تانوں مدینے دا دعا ہی نے میری میں غالباً 15-20 دن عمرے تو آتے بزرگاں دے منہ سنا جڑا عمرے تو آنا 40 دن دی دعا قبول ہوندی اللہ کرے مدینے جاؤ تے رہ تو سودا آئیں گے آمین آمین یا خود سبحان اللہ چہرہ کرو تو ہے جی اچھا ویسے بندہ مدینے رہ جاوے اس تے کیڑے یار ہاں جی انہاں دے بارے اللہ حضرت فرماندے کوئی کیوں پوچھے تیری بات رضا لیکن تو سمجھ کا ہی نہیں آنی حدیث میں تو سنا دی مہر علی سونے کو تیرا قلم نہیں جی قلم خود لکھ سیو مرید قریب ہونا کا حضور سونا مرشد ہو اگر وہ آندہ چپے قلم رکھو تے تواڈی قلم لکھے آپ نے فرمایا میں کیڑا خود دا کے سبحان اللہ سبحان ایک میری ختم نبوت آ تا صحیح نہ چاچا ہیں بابا مہر علی پہ فرماندا یارا میں کیڑا خود دا کیسی بھئی قلم لکھ سی آپ نے فرمایا میں راتی خواب دے وچ حضور نے دیدار کیتا ہے میرے کریم پہ آکھنے سی او تساں کی اگر او آکھیا نا مردہ زندہ کرو مہر علی قبر دے اوتے کھڑے ہو کے ہاتھ چکنا تہاڈا کام ہے تے مردہ زندہ کرنا محمد خدا ہے دینا دا مرید مردہ زندہ کر سکتا ہے مصطفیٰ کہتے ہیں کدی میرا ماں پیو جیندہ اچھا جائے اس عید سے پیو نے سوٹ لا دیتا سبحان اللہ کی دعا ہے یہ دیکھو ہون تو چوپ پوندے ہو تو میں نے پم دے تو ہفتے بڑے شاک رہے تھے بولو شولو تو صحیح میں نے پتہ لگا میں جان گالا نکل بیٹھا کرے اندر سے ہیں جی خدا دا نا یار آج وڈیرا ہو پیا اللہ دا نا ہی چٹے کپڑے پاونے آ گئے بہر تیریاں بڑیاں تعریف ہوندیاں ماں پیو نہ خیال رکھا میں گل صحیح بیٹھا کرے تیرے کو چٹے کپڑے کے آ گئے نا تو کانٹی ماں پیو نے چکی یاد رکھے میرا پوتر جتنی انگلش میڈیم پڑھنا جتنا وڈا افسر لگوا او دے متے تے نشانی لا لو برباد ہو کے مرس جڑا بندہ ماں پیو دا گستاخ ہے تے جس بندے ماں پیو دا احترام کیتا قسم رب لم یزل دو ایتھے بھی آباد تے اگاں بھی مر کے پھر تو ختم شریف آ کے حدیث جناب کے سامنے حضور پہ فرماندے نے کدی میرا ماں پیو حیات ہوندا لو ادرکت والدی احدہما اور وانا فی صلاۃ العشاء اور میں نماز عشاء پڑھدا کھلوتا ہوں ختم در ویکھے نہیں مرید ویندے حدیث در ویکھو سائیں سبحان اللہ یا لو ادرکت والدی احدہما وانا فی صلاۃ العشاء میں نماز عشاء کدی پڑھی ہوئے تو سبحان اللہ میں نماز عشاء پڑھتا کھلوتا ہوں مریدن وقیوے نہ پو سلام اور نماز ہو تک باقی 4 پڑھ لینا تے 17 رکعت پالی کیڑا پڑھے بھئی یہ ڈاڈی وڈی ہوگا میرا بھرا آج دا منٹ دے دنا تے کٹ ہو چنگی گل ہے قبر روشن کرنی ہے دنیا تے زمین تے میں تے انتقال تے رجسٹریاں لینا تے جدا مرنا اودے کدی آکھے میرے نام کراؤ اور قبر انہاں دے نام سے جڑا مصطفیٰ دے نام لو ادرکت والدی احدہما وانا فی صلاۃ العشاء میرا ماں پیو حیات ہوندا
اور میں نماز عشاء اور میں ادھر بیٹھو میرے ملانگو سبحان اللہ سبحان اللہ میری لائف قبلہ چشتی صاحب مندر چلدی پئی نہیں تو میں سبحان اللہ تے ڈاڈے کھاونے ہمدن وانا فی صلاۃ العشاء میں نماز عشاء پڑھتا کھلوتا ہوں وقد قرأت فاتحۃ الکتاب اور میں سورۃ فاتحہ پڑھ چکا ہوں توجہ غور کرنا ہے سڈیندا کون پیا ہے تے امدا کون پیا ہے میں سورۃ فاتحہ پڑھ چکا ہوں وقد قرأت فاتحۃ الکتاب اور پیچھے کھڑے ہو کے میری ماں فرما دی تنادی امی یا محمد ایک باری دوبارہ محمدیہ دے وچ نام لمنا چاہنا جتنا تواڈے وچ جوش ہے غوث اعظم فرماندے من لا وجد له لا دینہ وہ جس بندے نو وجد نہیں ہوندا بندہ دین تو بغیر ہے او جڑا آپ پیر ہو کے حضور دے ذکر وچ بولے اصل دین والا ہوے حضور فرماندے میری ماں فرماتی تنادی امی یا محمد یا محمد محمد میں کہتا رہا نور کے موتیوں کی لڑی بن گئی آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو ناتے نبی تنادی امی یا محمد میری ماں پیچھے کھلو کے آندی یا محمد اچھا غور کرو ذرا او جڑا نظارو سینگے دماغ دے سامنے لایا ہوگا نماز کون کھلا پڑھتا جہاں کس مارشاں تو خدا چاہے نماز کون کھلا پڑھتا ہے جہاں ہر ادا تے اللہ قرآن اتاردا تے پچھو او ماں پیسے دیندی جڑی ماں دیا سن لو میں ماں نہ مر کے بھی نہیں ہو مرنا کسے پوچھا بی بی جی تسی ٹور بھی چلے ہو تے نال فرمان دو میں مر کے بھی نہیں مرنا آپ نے فرمایا تسا کی کیا پتا میں اس مصطفیٰ نو جنم دے کے چلی ہاں جب تک میرے محمد ذکر جاری رہے گا آمنا مردہ نہیں چلی آمنا زندہ ہے او ماں پیان حضور پادر میری ماں میں نسکرین دی تنادی امی یا محمد تو میں این ہاتھ چبندم تے آکے کھلو راندم فقلتو لبیک یا امی جی میری ماں جان میں تیرا پتر محمد حاضر ہو گیا مصطفیٰ اندر نماز چھوڑ کے آ جامنا چاہیے کہ تو سا موبائل چھوڑ کے نہیں خدا دا نہ ہی نہیں یار آخری 2 منٹ ہی نہیں سن لو بھائی ماں پیو نال بنا لو یار تے نالے عید گزری ہے حیات ودی بیٹھا دیاں دیری گئے کرو یار دیاں دیر بھی عید پہنچائی کرو عید تے پہنچیا کرو سارا سال وہ در ویندی ہے میرا پیو عید تے ہمسی میرا بیرا عید تے ہمسی اج وڈیرا ہو پیا اچھا ایک گل کرا ناراض نہ ہویا کدی پتراں تو زمین مان کے ویکھ ہن میں ویکھ تیری منجی دیا ٹبے تے نوائے پوے تے موڑا اور دین ایسی چیزاں دے تساں آکھیا نا براواں دے نا چکراو آندی ابو میرے گھر والے ہت سخت پر مینوں منجیاں دے ہٹھ گری کے آونا پیا تے دیساں زمین براواں جیڑی ایڈے خیال براواں دے رکھے تے تیرے کول 100 ہی کوئی نہیں جو تو بہن میچ دے یار اور یاد رکھ اگر شایان شان دی دی کچھ نہیں ہے تو مصطفیٰ تے کو اور اس جہان تے اگر تینوں پیو خدا چا بنایا دید اتے ظلم نہ کر تشدد نہ ڈال ایک اور گل اگر بیٹی کلو غلطی ہوئے تو تیرے کلو برداشت نہیں ہوندی پوتر 100 کی تھی کھلو حالانکہ جس طرح تو مرنا نا تیرے پوتر بار ہو کھلونا تے ٹائم ویکھا ایک کا دیت ہے جڑا تیرے پاوا پھاد کے اکسی ابا تو ویندا پیا نہ من تیرے ونجن تے میرے پیٹ کے موقع ویسا ہے جی خدا دا واسطہ وے اپنی بیٹیاں دا خیال رکھیا کرو عید تے پہنچو سارے برا جتنے سارے لگے جاؤ تو فخر ہو سی میں میرے برا پیچھے آیا کر برا ہوندن مان مجھ تن دی قلعے دے سینٹ تے دی تڑ دی اپنے پیکیاں دے سینٹ تے خدا دا نام نے اپنی بیٹیاں دی قدر کرو ماں باپ دی قدر کرو اج وقت نے غلامی مصطفیٰ دے وچ آ جاؤ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں اے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں اللہ تعالی مار غلام فرید صاحب کی بخشش فرماوے جنت دے وچ اعلی مقام عطا فرماوے حیات میاں دے برادران اللہ تمام خوشیاں دے کی محمد سے وفا چلو یہ ضروری نہیں کہ آپ سے جل جائے بشر بغض حیدر تو کلیجوں کو جلا دیتا ہے آخر